وہ ایڈی اچھی جگہ ایڈا آلہ نور دا ممبر ہے ایڈا سونا ادھے سے اللہ نے انہوں بٹھا دیتا ہے ہاں ہاں ایدے دل وچ بغض نہیں سی ایدے دل وچ حسد نہیں سی ایدے دل وچ اپنے ویر دا پیار سی اپنے بھائی دا پیار سی اے جنوں بھی ملدا سی رب دی رضا لی ملدا سی آج کچھے بیٹھا نبی بھی تنگ رہ گیا شہداء بھی حیران رہ گیا آنا میرے امیر پاک نبی صلی اللہ علیہ جڑیاں نے دسن والیاں نے اے سنن تے سمجھن والیاں نے کہ اللہ کتھے پہنچا دے گا کنا لوگاں نوں پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس جنت دے اندر جڑے نور دے ممبر لائے نے میرے رب نے تو جنت کیڈی سونی ہوئے گی پاک نبی صاحب دنیا وچ تسی دیکھو بندہ سیر کردا ہے سیر و تفریح کردا ہے جناب مری ٹر جائے کسے ملک وچ ٹر جائے بندے نوں تھکاوٹ ہو جاندی ہے بندہ آخر تھک جاندا ہے سیراں تو مڑ کے آئے ہیں تھک گئے اک گئے تھک بھی جاندا ہے بولو اک بھی بس یارو کام کار کریے بندہ اک جاندا ہے اللہ دے جڑی میری جنت ہے او دے جدوں تو سیر کرے گا نہ ہی تھکے گا تے نہ ہی بولو اکے گا یہ دی دلیل دیئے قرآن سورہ فاتر میرے سامنے کھلی ہے اللہ فرماتے نے جنتی جنت سے بیٹھے ہون گے جناب کوئی نور دے ممبر دے کوئی جناب بیڈ روم دے بیٹھا کوئی کسے جگہ دے بیٹھا کوئی کتے بیٹھا تے کی کہن گے وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ إِنَّ رَبَّكَ لَغَفُورٌ شَكُورٌ الَّذِي أَحَلَّنَا دَارَ الْمَقَامِ مِنْ فَضْلِهِ لَا يَمَسُّنَا فِيهَا نَصَبٌ وَلَا يَمَسُّنَا فِيهَا لُغُوبٌ جنتی کہن کے با مولا سن کتھے بات ہے اللہ اس جنت اندر نہ تے تھکاوٹ ہوندی ہے تے نہ سی اک دے پے اکڑ کے میں جنتی جیڑی بھی نعمت کھاندا ہے او دا حسن ود جاندا ہے جیڑی نعمت کھاندا او دی طاقت ود جاندی میرے امیرہ جنت ایڈی سونی بنائی ہے میرے اللہ نے ہاں آنا میرے امیرہ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ اِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا ہاں فرمایا اللہ نے بندے نوں دو راہ دکھائے نے دو رستے دکھائے نے اور بندے دی مرضی ہے یا تے شکر کرے یا کفر کرے اذان سن کے نماز لیا جائے یا اذان سن کے سو رہا اے تے بندے دی مرضی ہے اللہ فرماندے نے جیڑا بندہ حضرت توجہ میرے ال کرو جیڑا بندہ اذان سن کے رب دی پکار سن کے مسجد وچ آ جا مسجد وچ نہیں آندا گناہ کردا زیادتیاں کردا اللہ فرماندے نے اِنَّا سلاسل و اغلالا و سعیرا اللہ فرماندے نے اسی زنجیران دا توق بنا کے اس بندے نو دے چکڑ دے کہ جڑا ہدایت لا گیا او دے بارے سنیو میرا اللہ دا ان الابرار نیکی کرنے والے نیک بندے ان الابرار یشربون من کاس کان مزاجها کافورا اللہ دے نے ایہو جہا اسی نو شربت پلاواں گے ایہو جہا پانی پلاواں گے جے دے اندر اسی کافور ملا کے اس نیک بندے دی جنت وچ مہمانی کراں گے جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ دی قسم اللہ دا مول لازمی پائے گا اور جیڑا بندہ روزے رکھدا ہے
اللہ انہوں اجر ضرور دے گا اور جیڑا بندہ مال جو زکاة دیندہ ہے اللہ انہوں اجر ضرور دے گا اور جیڑا بندہ عید تو پہلے فطرانہ دیندہ ہے غریبہ یتیمہ مسکینہ اللہ دا اجر انہوں ضرور دے گا آنا میرے امیرہ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان میں احباب دے سامنے رکھے نے آخری حدیث سن لو اس کو بعد میں گل مکا دیا گا صدقہ کوشش کرے کرو انہوں تو جیس بندے دیاں اللہ نے انہوں بیٹیاں دیجیاں نے مائے بچیاں یتیم نے خصوصاً ہوتے دیا کرو یہاں بندہ کام کر دے پوری نہیں پہندی ہوتے صدقہ دیا کرو ایدی دلیل کی ہے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں بیکھیا کی ہے گھر دے اندر اس طرح واقعہ پیش آیا دروازہ کھڑکھڑایا کسی نے میں جا کے بینیا ایک عورت کھڑی ہے دو دیاں بچیاں کھڑیاں نے دھنال اما جی آندیاں نے کہ اس عورت نے کیا منو اللہ دی رضا نہیں کوئی صدقہ ہی دے دیو میں گھر دے اندر چلی گئی میں گھر چ بڑا دیکھیا جا کے گھر دے اندر آندھی کیے میں نو ایک کھجور ملی صرف ایک کھجور میں لے کے آ گئی لے آ کے میں کھجور انہوں دے دی تھی جدو میں پیچھی عثمان ایک کھجور دا ایک ٹکڑا توڑیا جناب رمضان دا ایڈا پیارا مہینہ ایدے چ اللہ اپانو جمعہ پڑھ دی توفیق بھی دے لے اور نیکی دی توفیق دے رہے ہیں اجر دی توفیق دے رہے ہیں ثواب دی توفیق دے رہے ہیں ہاں اینا نیکیاں دا اینا عملان دا اینا نمازاں دا اینا جناب تہجد ادا کرن دا تراویح ادا کرن دا اشراق پڑھن دا روزے رکھن دا بھوکے رہن دا پیاسے رہن دا مول پہنا ہے انشاءاللہ مول پہنا ہے ایک وقت آنا ہے میرے اللہ نے جنت دے اچھے بھوئے کھول دینے نے تیرے پاس میں نہ قبر سے اتنی روشنی کر دینی اللہ نے بندہ ہی رہ جائے گا میں ایک حدیث پڑھی ہے اللہ دی قسم شروع سے بیان کر دیا منہ مٹھا ہو جائے گا پاک نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا بندہ کہے گا کاش جڑا میں فلان جگہ تے اتنا ٹائم ضائع کیتا سی نا اوتھے میں نہ کرتا او بھی ٹائم میں اللہ دی عبادت چلا دا آج اتنا ثواب ملتا ہے اللہ نے ایڈی بڑی جنت بنائی ہے تے اللہ نے ایڈیاں رونقاں اتھے لائیاں ہوئے دے اسی تے ہیں دنیا پیچھے ٹرے رہے دنیا پیچھے ٹرے رہے یہ تے جناب موجہ ہی موجہ لگیاں ہوئیاں نے ہاں میرے آبیرہ جنت میرے اللہ نے کیٹی سونی بنائی ہے کیٹی آلہ بنائی کیٹی پیاری بنائی جنت دے اندر میرے اللہ نے کی کچھ رکھے آئے نا جنت کیٹی سونی ہے میرے رب دی آنا میرے آبیرہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں میرے اللہ جڑا مقام جنت وچ دے گا اور جڑی شان میرا اللہ جنت وچ دے گا نا پاک نبی نے فرمایا اِنَّا اَحْلَ درجات العلا لا يراهم من تحتهم اور میرے نبی نے فرمایا جنت وچ میرا اللہ جنتیاں نو ایڈے ایڈے بڑے درجے دے گا پاک نبی نے فرمایا تسی جویں زمین تو بہ کے نا آسمان تے ستارے ویندے ہو ستارے کنے بلند نے میرے نبی نے فرمایا ایک درجہ جنتی نو جیڑا ملنا ہے جنت وچ اور لوگوں ایڈا بڑا بنایا میرے رب رحمان نے اور جیوے زمین تو لے کے آسمان دے ستارے لیا آج دنیا دے اندر قرآن پڑھ لے ایک ایک عید دے ڈائیڈا بڑا درجہ پہ آئی میرے نبی نے کی فرمایا منتحتہم کما اترون النجم الطائع فی افق السمائی وَإِنَّ أَبَا بَكْرٍ وَعُمَرَ مِنْهُمْ وَأَنَا عَمَا میرے پاک نبی نے فرمایا میرا ابو بکر صدیق تے میرا عمر
چونے جنہ تے اللہ نے اے انعام کیتا کہ انہاں نو بڑے بڑے درجے عطا کر دیتے فرمایا او دے چھے ابو بکر میرے اللہ سانو بھی انہاں چھے شامل فرما لے اللہ سی ابو بکر صدیق دی سرداری جاننے ہیں تے عمر دی سرداری جاننے ہیں میرے اللہ انہاں دا ساتھ نصیب فرما دے ہاں میرے ابیرہ سمجھ گیا اس حدیث تو کہ ابو بکر صدیق بھی جنتی ہے تے میرے نبی دا عمر بن خطاب بھی بولو جنتی ہے جنتی مہمان نے جنتی سردار نے اور اینا لوگانو اللہ کڈے کڈے درجے دے گا زمین تو لے کے آسمان جڑے جڑے ایک درجہ نہ دے واسطے اور کنے درجے ملنے نے بے حساب میرے اللہ نے درجے دینے نے آنا میرے ابیرہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ہی فرمایا اللہ کے رسول فرماتے نے میرے نبی نے فرمایا سباتن 7 قسم دے بندے ایسے نے اور جنہوں میرا اللہ روز محشر اپنا سایہ عطا کرے گا اور یومن لا ذل الا ذلہ ایسا سایہ ملے گا میں سمجھنا ہے دے دوتے میرے اللہ نے جنت انعام رکھے ہی کوئی نہیں کہ جنہوں میرے اللہ دا سایہ مل جائے او دے میں ایک حدیث لے کے آیا ہوا میرے پیارے ذرا سنی میرے نبی نے فرمایا امام عادل انصاف کرنے والا امام انصاف کرنے والا امام انصاف کرنے والا جج انصاف کرنے والا وڈیرا جب انصاف کر دے اللہ دے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنا سایہ عطا کر اپنا سایہ عطا کرنگے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا اللہ دے رسول فرماندے نے میں جنت دے اندر گیا میں خواب دیکھیا خواب چ میں اپنے اللہ دی بنائی جنت نو ویکھیا تے جبریل میرے نال آیا فرمایا سونے ادھر آؤ نا جی کدھر جانا ہے فرمایا ادھر چلو کا محل دیکھو فرمایا میں ایک محل دیکھیا میں محل دیکھ کے بند ہی رہ گیا ایڈا سونا محل ہے ایڈا خوبصورت ہے اس محل میں جب کیا کہ ایک عورت بیٹھی ہے او عورت وضو پہ ہی کر دیئے وضو کرن رہی ہے میں جلدی نہ پوچھیا جبریل دس گئے عورت کون ہے فرمایا اللہ دیا نبی اے محمد صلی اللہ علیہ وسلم عورت بھلا کون ہو سکتی ہے اے تو آٹا عمر بن خطاب اے عورت دی بیوی فرمایا میں حیران رہ گیا جدو حیران ہویا نا تے میرے دل وچ ایک گل آئی میں پیر چکے کے پڑھ کے محل دیکھا دے صحیح اللہ نے میرے یار دا محل کیسا بنایا اور جنوں رب تو رو رو کے منگیا او دا اج مقام کیڈا سونا ہوئے گا جنت دے اندر فرمایا جدو میں اگے بدل لگنا تے مینوں عمر بن خطاب دی غیرت یاد آ گئی غیرت یاد آ گئی اللہ کے رسول نے سیدنا عمر بن خطاب نو خواب سنایا فرمایا عمر میں خواب دیکھیا خواب چ اللہ دی جنت ویکھی ہے اور جنت وچ میں تیرا محل ویکھیا فرمایا سونیا محل ویکھیا جی محل ویکھیا اور میرے امیرہ حیات آباد دا کوئی باسی ہوئے اونوں میرا نبی کہہ دے بھی تیرے واسطے تیرا میں محل جنت چ دیکھ کے آیا وا او دی خوشی دیکھیا کہنے ہون گے اور جنوں میرا نبی کہہ رہا ہے میں تیرا محل جنت چ ویکھیا تیری دلہن دیکھی ہے اور جیڑی وضو پئی کردی سی اور سمجھ آندی ہے جنت وچ وضو کرن والیاں عورتاں دنیا وچ جیڑیاں عورتاں وضو کردیاں نے میرا اللہ انہاں عورتاں نو جنت عطا کرے گا اوتھے پاکاں نیکاں جانا میرے نبی نے فرمایا مینوں تیری غیرت یاد آ گئی سونیا میں تواڈے تے بھلا غیرت کر سکنا وا
اللہ دیا نبی بھلا تواڈے تے کادی غیرت؟ فرمایا نہیں نہیں عمر، اللہ نے تینوں بڑا ہی باحیا بنایا، بڑا غیرت مند بنایا، اور میرے ابیرا ایویں تے نہیں ادھی دنیا دا حکمران بن گیا، 22 لاکھ مربع میل دی حکومت اس غیرت مند بندے دے قدماں تھلے ہوئے، اور میرے ابیرا جے دی حکومت دے اندر امن قائم سی، عدل قائم سی، انصاف قائم سی، اس عادل انسان دی اس عدل دی وجہ تو میرے اللہ نے اپنے نبی محمد نو ایدہ محال جنت دکھایا۔ کی خیال ہے جڑے لوگ عادل نے، انصاف والے جج نے، اللہ انہاں دے محل نہیں بنائے گا؟ نہیں بولتے نہیں۔ جیڑا بندہ انصاف کردا ہے، جج انصاف کردا ہے، اور نہ پیسہ کٹھا کر کے دنیا چ اپنے دنیا چ محل بنا، بلکہ اللہ دی رضا لئی صحیح فیصلہ کر دے، میرا اللہ تینوں نیک عورتاں بھی دے گا، تے میرا اللہ تیرا محل جنت بنا دے گا۔ آنا میرے ابیرا آج سنی ذرا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے پیغام، پاک نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان سن لیا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا غریب بندہ امیر بندے تو 500 سال پہلا رب دی جنت دا مہمان بن جائے گا۔ ایک دن 1000 سال دا ہے، 1000 سال تے ادھا دن پہلے 500 سال پہلے اللہ دی جنت چ ٹر گیا۔ کسی نے کچھ ملنا ہوئے نا، کوئی پیسے ملنے ہونا، یا کوئی قیدی انڈیا جو چھوٹ کے پاکستان جاوے تو انہوں پوچھو، وہ آندہ ہے ایک ایک قدم دے ڈر لگتا ہے، خوف لگتا ہے، کوئی سانو روک نہ لے، پڑھ نہ لے، اسی جلدی دے نال اپنے گھر پہنچ جائیں گے، اپنے انعام سے پہنچ جائیں گے، اپنی نعمتاں سے پہنچ جائیں گے۔ اور میرے ابیرا 1000 سال دا ایک دن نے 1000 سال دا تے اوتھے دی حالت تے اوتھے دی کیفیت کی ہوئے گی پتہ ہی کوئی نہیں، بننا کی ہے۔ تے میرے نبی نے فرمایا نمازی بندہ، روزے دار بندہ، اور رب سامنے رون والا بندہ ہے، غریب اللہ دے دربار جائے گا، اللہ 500 سال پہلے ہی انہوں جنت الاٹ کر دے، کہنے کے جہاں بھی جنت چھوڑ جا۔ آنا میرے امیرہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا اذا صلت امرأۃ خمسہا، اور جیڑی عورت 5 نمازاں پڑھ دیئے، 5 نمازاں پڑھ دیئے، وَصَامَتْ شَهْرَهَا، رمضان دے روزے رکھ دیئے، وَحَافِظَتْ فَرْجَهَا، اپنی عزت دی حفاظت کر دیئے، وَطَاعَتْ زَوْجَهَا، چوتھی چیز اپنے خامد دی اطاعت کر دیئے۔ پاک نبی نے فرمایا کیلا، اس عورت نو کیا جائے گا مؤنث دا صیغہ آیا، کیلا اس عورت نو کیا جائے گا کی شے، لا دخلی الجنت، او میری یہ بندیے جا میری جنت دے دروازے کھلے نہیں، جڑے مرضی دروازے جو گزر جا، جتھوں دی دل کردا ٹر جا۔ میرے امیرہ اے عورت 4 کھم کر لوے، ہاں میرے امیرہ پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی کی بیان کر دیا، میں اپنی آنا پہنا نو اونا ماما نو پیغام دے مانگا، جیڑیاں ماما دے پہنا میرا جمعہ سنائیاں نے، پیغام کی دماغا میری مائے میری پہنے، جدو جمعے واسطے آیا کر، اپنا چہرہ چھپا کے آیا کر، اپنے آپ ڈھانپ کے آیا کر، پردہ کر کے آیا کر۔ نبی دی حدیث سن لے، خان عائشہ رضی اللہ تعالی عنہ قالت کننا نساء المؤمنات، ساڑھی ماں کی اندھی ہے کہ مومنہ دی جڑی ماں ہے نا او دا پیغام سن لا، مومن عورتہ دی جڑی ماں ہے نا او
دا فرمان سن لے فرمان کی یہ کننا نساء المؤمنات اسی جیڑیاں عورتاں ہندیاں سی اسی جیڑیاں عورتاں نبی دے زمانے چ فرمایا یشہدنا مع رسول اللہ اسی اللہ دے نبی دے نال حاضر ہندیاں سی جا کے فرمایا صلاۃ الفجر فجر دی نماز دے اندر نال کی اندی ہے متلفعاتی بمروتہن فرمایا اسی اپنے آپ نو ڈھانپ لیا کر دیاں سی چادرہ دے اندر لپیٹ لیا کر دیاں سا اسی اپنے آپ نال کی اندی ہے جدو اسی مسجد فجر پڑھ کے واپس مڑ دیاں سی اندھیرا ہوندا سی کوئی رائی جاندا رستے چ سانو پہچان سکدا نہیں سی پہچان سکدا کیونکہ عورت نے چہرے دے اوتے کپڑا کیتا ہویا کنج کوئی پہچان لیا آنا میرے ویرا اے نبی دیاں بیویاں نے نبی دیاں بیٹیاں نے اجے نہ پردہ کیتا ہے اس واسطے رمضان دا مہینہ یا غیر رمضان بازار چور چرستہ کوئی بھی جگہ اوتھے پردہ کر کے جانا آنا میرے ویرا تیرے سامنے اے میری ماں میری بہن ایک تیرے سامنے میں واقعہ رکھ دینا چاہنا واقعہ اینا قیمتی ہے کمال دا واقعہ تیرے سامنے رکھ دیا جے تے مان لیں گی اللہ دے او دے رسول دیئے پھر تینو کامیابیاں کنج ملن گیاں آتے تے صحیح ایک عورت اینو پھٹے دے لٹھایا اے دے جسم دے اندر کل ٹھوکے جا رہے دیا تے جدو کل ٹھوکن والا دے جسم سے کل ٹھوک دیا تے ایک کو مسکرا رہی ہے عورت اے فرعون پوچھ دا آسیہ مسکرانی کیوں ہے تیرا دماغ تے نہیں خراب ہو گیا کتے پاگل تے نہیں ہو گئی ہے اے اندھی نہیں فرعون میں پاگل نہیں ہوئی میں تے موسیٰ نبی نو بچایا دریا چو اے دریا دے زبردستی ہے میں کڑوایا میں تیری بیوی رہی ہوں اے فرعون سن لے میں تیری گود دے اندر موسیٰ نبی دی پرورش کروائی ہے اگر وہ بھی دینا ہے میں پہچان لیا موسیٰ رب دا سچا نبی ہے موسیٰ رب دا سچا نبی ہے میں وہ دیتے ایمان لے آئی وہ دیتے میں یقین کر لیا دے رب دے ایمان لے آئی اور میں کہہ دیتا تو رب نہیں ہے موسیٰ نبی دا رب سچا ہے میں وہ دیتے ایمان لے کے ہاں گئیا ہونے آندہ کل ٹھوکرے آندہ تو پاگل ہے پلا کسے دے جسم دے اندر کل ٹھوکن تے ہوتے روندہ تے چیخا ماندہ تو اگو ہس دیئے اے اندھی کی نے دا جواب سنے ہو اور جنہ من لیا اللہ دی قسم دی زندگی چ اللہ نے ایہو جی لذت رکھ دیتی ہے اور جیہو جی لذت آسیہ دی زندگی چ رکھی ہے ہاں کل ٹھوکرانے جسم دے اندر لیکن لذت ہی نہیں آ رہی ہے آسیہ آندھی ہے جدو تو فرعون میرے کل وچ جسم دے وچ کل ٹھوک دے میرا اللہ ستے آسمانانو پیچھے کر گیا میرا مقام جنت وچ دکھا دیندہ تے نال کی اندی ہے وَزَارَ بَالَنَا قرآن سبحان اللہ وَزَارَ بَالَنَا مَسَلَ وَزَارَ بَاللَّهُ مَسَلَ لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ ایڈی سونی دعا کی تھی ایڈی پیاری دعا کی تھی تے کی آتی ہے میرے اللہ میرا گھر اپنے گھر دے کول جنت بنا تے میرے اللہ نے دکھایا پھر گھر دکھایا او سردی دے دنوں چ نمازاں پڑھن والے ایک وقت
सांस निकले गी अल्लाह जन्नत चौके तेरे सामने कर दे ते दुनिया कह की मुस्कुरान दे हसी दा चेहरा एक सी नरानी सी ए मियां एवें दी चेहरे ते रंग आया इन्हें भुख बर्दाश्त की थी अल्लाह दी रजा लई इन्हें प्यासा पे बर्दाश्त की थी अल्लाह दी रजा लई ते मेरे अल्लाह ने आज जन्नत नू हुक्म दिता और जन्नत आज सच बच के इस बंदे दे सामने आ जा और जन्नत जिदे विच हमेशा जवानी और जन्नत जिदे विच हमेशा जवानी और जन्नत जिदे विच मछली दी मेहमानी और जन्नत जिदे विच हूरा तुयूरा और जन्नत जिदे विच कवारी या हूरा हूरा कादियां नक्शे कट्टे मुसव्वर कोई भी नहीं कर सकता तसव्वुर अल्लाह ने की कुछ जन्नत बनाया मेरे अमीरा इस वास्ते इस रस्ते ते आना है और जेड़ा कामयाबी दा रास्ता है और जेड़ा कामरानी दा रास्ता है पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक क़यामत वाले दिन कहन गया आइनल मुतहा और किथे ने वो लोग जेड़े मेरे जलाल दी वजह तो आपस एक दूजे ना प्यार करते सन एक दूजे ना मोहब्बत अल्लाह वास्ते प्यार अल्लाह वास्ते उल्फत अल्लाह वास्ते किथे ने पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उज़िल्लुहुम फी ज़िल्ली यौमन ला ज़िल्ला इल्ला ज़िल्ली पाक नबी ने फरमाया आज अल्लाह पाक इन लोगों को अपना साया अता करेगा आज अल्लाह इन्हों अपना साया देगा पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क़यामत वाले दिन आम दुनिया भी आएगी औलिया इकराम भी आएंगे अंबिया इकराम भी आएंगे बड़े बड़े नेक लोग आएंगे अल्लाह इन्हां दियां सफ़ा बना देगा लोगों को जमा कर देगा पहले नबियां दियां सफ़ा भी बन जाएंगियां और मेरे अमीरा साडे नबी दी उम्मत दियां सफ़ा भी बन जाएंगियां सारी दुनिया आ गई है अल्लाह कहणगे ओ जेड़े स्पेशल नूर दे मिंबर बनाए सन उन्हां नूं भी लेके आ स्पेशल नूर दे मिंबरां नूं लियांदा जाएगा नूर दे मिंबर रख दिते जाणगे हां नूर दे मिंबर जदों रखे जाणगे अंबिया भी तानू हो वेखणगे औलिया इकराम देखणगे नेक लोग देखणगे उमरा गुलाबा सारी दुनिया देखेगी अल्लाह दी स्पेशल चीज की है ए नूर दे मिंबर ने जेड़े मेरे रब ने रखवाए पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया नूर दे मिंबर जदों अल्लाह लगा देगा लगान तो बाद काल अल्लाहु अज़्ज़ा व जल्ला अल्लाह पाक कहणगे अल मुतहाबून फी जलाली किथे ने जेड़े मेरी रजा लई एक दूजे नाल प्यार करदे सन दसो साडे माशरे च कितने लोग ने सिर्फ मतलब तक यारी मतलब तक सौदाबाजी मतलब तक काम में धोखाबाजी फ्रॉड पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दी रजा लई अल्लाह दे जलाल लई आपस में प्यार करने वाले नु आवाज पेगी ए हदीस सुन के जे उस नूर दे मिंबरां दे बना चाहना फिर आज दे बाद तहैया कर ले और जे दे नाल भी मोहब्बत करनी है रब दी रजा ली करनी है पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फी जलाली लहुम मनाबिरु मिन नूरिन यगबितुहुमुन नबिय्यून वशुहदा अल्लाह दे रसूल
فرماندے نے اے جدوں نوح دے منبراں تے بٹھایا جائے گا اینا محبت کرنے والے نو اینا پیار کرنے والے نو تے بڑے بڑے نبی بھی رش کرن گے تے بڑے بڑے شہداء بھی رش کرن گے